صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سرکار کی آمد ہے، اسی حوالے سے شاعر نے بہت ہی خوبصورت انداز میں لکھا کہ رب آنکھیں میرے محبوبہ دس کے ہو جیا تینوں بنائے وہ سارے نبی بنائے میں نال مرضی تینوں پوچھ سونیا سجا بنائے تے نبی آنکھیں جدا بنا مولا وہ نبی آنکھیں جتھے تو بولے اتھے میں بولا ساڑھے دعا دے ایک زبان ہوئے ساڑھے دعا دے ایک زبان ہوئے تے رات کوئی نہیں شب معراج ورگی رات کوئی نہیں شب معراج ورگی کہ منظر کوئی نہیں کعبہ کو حسین ورگا وہ نکتہ چینیاں نکتے نو جنم دیتیاں اندھتے بین بھی لگدا بین ورگا تے کوئی کوئی مانی نبی دی ماں ورگی تک تر کوئی نشان سکلین ورگا اس مادا جگرا ویت ناصر جنہیں واریا پتر حسین ورگا اس جگرا ویت ناصر جنہیں واریا پتر حسین ورگا تو کی ہویا جیو دیاں عظمتانوں محبت نہ کو سبحان اللہ تو کی ہویا جیو دیاں عظمتانوں مندے نہیں ابو جہل ذلیل
انبیاء پاک خلیل ورگے تے او دے عمر دے رکے دے نال چلے او رکے ہوئے دریا جو نیل ورگے او ناصرو دی بطول دے بوہے اگے ہاتھ بن کے کھڑے جبریل ورگے او ناصر او دی بطول دے بوہے اگے ہاتھ بن کے کھڑے جبریل